لے سبق لے لو طالب علم کولوں جڑا بندہ تو انہوں کہے حضور نور سن یا بشر سن جڑا نبی دے بارے توڑے نل بحث کرے خدا واسطے ادھے نل بحث نہ کرنا انہوں آکھنا حضور دا جواب نہیں حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا اللہ جڑے اچھی بولن انہاں دی نسلاں وچ بھی عاشقان رسول پیدا کرنا حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حشر نو حاکم نے آکھنا حاکم نو حشر وچ حاکم نے آکھنا حاکم نو یعنی رب دو عالم نو آکھنا کی آکھنا غنی یا فقیر دا حساب رہن دے غنی یا فقیر دا حساب رہن دے غنی یا فقیر دا حساب رہن دے اوہ لا جواب نو تو لا جواب رہن دے ایک دفعہ سارے پڑھ لو حضور دا جواب نہیں ارے حضور میرے حضور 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 دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے سبحان اللہ دی چھل